نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له شهادة الله إله إلا الله وشهادة أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمام 12 مہینے دا سردار مہینہ سید الشہور اور شہر القرآن قرآن والا مہینہ شہر المبارکہ برکت والا مہینہ یعنی روزے والا مہینہ اس مہینے وچ اللہ دی اتنی برکت ہوندی ہے کہ فرض دی ادائیگی دا درجہ 70 گنا تو زیادہ اللہ بڑھا دینا ہے۔
اور اس مہینے دے نال صحیح طرح وفا کرن والا بندہ ایمان و احتساب نال روزے رکھن والا، اللہ تے ایمان ہوئے اور روزیاں تو مقصد بھی اللہ دی رضا ہوئے، تو فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ، اس دے جتنے بھی پہلے دے گناہ ہوندے اللہ معاف فرما دیتے۔ جی کو بند کرو، بالکل یہ فضیلت ہے کہ جڑا بندہ رات نو عبادت کردا ہے اس دی عبادت دا درجہ ایمان و احتساب نال عبادت کرے تو فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ، جڑا انعام روزے دار نو دیتا ہے وہ انعام رات دی عبادت کرنے والے ملے۔ حالانکہ دن دی عبادت یعنی روزہ فرض ہے، رات دی عبادت فرض نہیں، مگر جڑا انعام فرض دی ادائیگی والے نو ملدا پیا وہ انعام رات دی عبادت والے نو ملدا پیا۔ مالک ہمیشہ وادھو کام تے خوش ہوندا ہے، مزدور اگر ادھا گھنٹہ وادھو کام کرے تو مالک سارے دن دی بجائے اس ادھ مننے گھنٹے تے زیادہ خوش ہوندا ہے۔ اس واسطے جڑا دن روزے نال ہوئے اور رات نو جتنا دے مقدر وچ قیام ہوئے وہ قیام بھی کرے اللہ دی رضا واسطے، تو نریاں عبادتاں دا مجموعہ اللہ بنایا ماہ رمضان، حتیٰ کہ یہ ٹکر کھاوے، سحری کرے، افطاری کرے، یہ اپنا پیٹ بیٹھا بھریندا ہے، مگر اللہ دے ہاں برکت بھی لکھی دی پئی ہے تے اجر بھی لکھی دا پئی۔ فرمایا سحری کھادی کرو، چاہے تونوں ایک کھجور بھی کیوں نہ نصیب ہوئے، کیونکہ سحری دا کھانا برکت والا کھانا ہے۔ اور مسلمانہ اور عیسائیاں دے درمیان جڑی تفریق ہے روزیاں دے معاملے چ وہ سحری کھاون نال ہے، اس واسطے اے ٹکر کھاوے تے پانی پیوے روزے نال، حتیٰ کہ علماء نے بھی لکھا ہے کہ روزے نال سائیں بھی ونجے تو اس دے ستے دی بھی عبادت ہوتی ہے، کیونکہ دے اندر عبادت والا روزہ کھلوتا۔ بد قسمت بندہ وہ ہے کہ جڑا 11 مہینے کھا کے بھی 12ویں مہینے نہ بخشا سکے، 11 مہینے گناہ کر کے بھی 12ویں مہینے نہ بخشا سکے، اور اس دے نال جتنی لگن پیدا ہو سی روزیاں دے مہینے نال، او دے نال ایک ایمان نو ایک جوہر ملدا ہے، ایمان نو ایک محافظ ملدا ہے، ایمان دا ایک نگران ملدا ہے، جس دا نام شریعت نے تقوی رکھیا ہے۔ اور جنت اللہ فرماندا او عدت للمتقین، اس تقوی والے بندے واسطے میں جنت تیار کی تھی۔ او جڑا محافظ نصیب ہوندا ایمان نو، جس نال انسانی روح مضبوط ہوندی ہے اور انسان شیاطین کو دور ہو کے فرشتیاں دے قریب ہو ویندا ہے، کیونکہ دے چ کچھ عادتاں فرشتے والی آ ویندیاں، سونا گھٹ ہے، بولنا گھٹ ہے، کھاونا گھٹ ہے، عبادت زیادہ کرنی ہے، یہ عادتاں فرشتیاں دی ہیں۔ تو جویں جویں شیطان تو دور ہوتا ہے فرشتیاں دے نزدیک آندا ویندا ہے، اس دا ایمان بھی مضبوط ہوندا ہے، روح بھی مضبوط ہو ویندی ہے، اور پھر باقی مہینے جدن شیطان چھٹ ویندا ہے اور جدن شیطان چھٹدا ہے ادن پھر اس تے حملہ کردا ہے، تے جدن اس دا روح ایڈا مضبوط ہو چکا ہوندا ہے ایک مہینے چ باقی دے 11 مہینے بھی او دا مقابلہ بھی کیتی رکھدا ہے تے اپنا ایمان بھی محفوظ کیتی رکھدا ہے۔ تے جیڑا بندہ 12ویں مہینے چ
اپنا ایمان مضبوط کرن دی ٹریننگ ہی نہ کر سکے، اپنا روح مضبوط ہی نہ کر سکے، جیڑا اس مہینے شیطان نال ٹکر نہیں لا سکدا دوئے 11 مہینے چلا سکدا۔ جس جدن تہاڈا دشمن بدھ ہوئے ہوئے، پہلوان بدھا کھلوتو ہوئے مد مقابل، تے دعا پہلوان او دی کانڈ نہ لا سکے تے بھلا چھٹے ہوئے پہلوان نال کیویں ٹکر لا سکدا ہے۔ جس مہینے چ اللہ تیرا او دشمن جائے تینو جنت جاون تو روکنا ہے، جنت کولو تینو بہکاونا ہے، تینو اغوا کرنا ہے اپنی بدعمالیاں نال، اور تیرے دل خواہشات ابھار کے وسوسے پا کے تینو جنت کولو باغی کرنا ہے۔ اللہ فرماندا ہے ہر لے جو لعنت کیتی رکھنا، مینوں شیطان نماز نہیں پڑھن دیندا تے میرے کول گناہ شیطان کرائی رکھدا ہے، میں ایک مہینہ تیرا دشمن بن دینا، وقت میں وینا تو کیڑیاں نمازاں پڑھنا تے کیڑے نیک عمل کرنا ہے۔ اصل وچ اندر ایمان دا مڈ بجیا کوئی نہیں ہوندا، لعنت شیطان تے کیتی رکھدا ہے، گناہ آپ کیتی رکھدا ہے۔ مومن بندے نو ایک قسم دی رخصت مل ویندی ہے کہ دشمن بچ ویندا ہے، جتھے اگے 50 آیتاں دی تلاوت کریندا ایتھے 150 آیت دی تلاوت کریندا، جتھے 2 رکعت نفل پڑھدا ایتھے 29 30 رکعتاں پڑھ ویندا ہے، کیونکہ او دا دشمن بدھ ہویا ہوندا ہے۔ اس مہینے جو اپنے روح دی غذا ایڈی مضبوط کر لیندا ہے کہ پیچھے زنا دی وبا آوے تے بھاوے شراب دی وبا آوے، ہر کوئی اس وچ بیمار ہو ویندا ہے، اے بندہ انہیں مضبوط کھلوتا رہندا ہے، حتیٰ کہ اس تے موت آ ویندی ہے، اللہ نو جنت داخل کر دے۔ گل دی سمجھ آندی پئی؟ وہ جڑی گھنٹے والی تقریر ہو میں نچوڑ کڈ کے تانوں دس چھوڑیا، اگر کوئی تانوں سمجھ آئی ہو۔ روزے نال تقوی پیدا ہوندا ہے تے تقوی بندے دے ایمان دا محافظ بن ویندا ہے، اینو فرشتیاں دے نیڑے کر دیندا ہے، ایدا روح مضبوط ہو ویندا ہے۔ جلے بندہ بیمار ہوندا ہے ڈاکٹر کول دوائی لگن ویندا ہے، وہ ڈاکٹر اینو دوائی دیندا ہے، ایک دوائی دیندا ہے ایدے جسم دی طاقت دی اینٹی بایوٹک، تاکہ دا جڑا اندر بیماریاں نال لڑن والا نظام ہے وہ مضبوط ہو ونے، ہر لے گولی نہ لئی رکھے بلکہ کل نو جے کوئی بیماری دے نال ٹکر لوے تے دا اپنا اندر والا سسٹم ایڈا مضبوط ہوئے کہ بیماری آوے تا صحیح مگر حملہ کرے صحیح، غالب نہ ہوئے پچھاڑ دے۔ او جڑے ٹیکے آکسیڈل دے لویندے ہو تے دوے سیرپ لیندے ہو، او دا مقصد ہے ہوندا کہ اندر دا نظام دا اپنا مضبوط ہو ونے۔ اللہ فرماتا ہے تے موڈے تے ہر لے مولوی نہ کھلوتا رہے، اے تے موڈے تے ہر لے دا والدی نہ کھلوتا رہے جو اے کام نہ کرتے اے نہ کر، اے دا میں اندر دا نظام مدافعت اللہ ایڈا مضبوط کر دینا کہ کل نو شیطان جس روپ وچ بھی آیا اے خود اس دا مقابلہ کر کے اکسی کال معاذ اللہ اپنے آپ نو برائیاں کول بچا لئی سی۔ اے برائیاں کول بچنا اے دی عادت بن وئی سی، تے جیڑی عادت ہوندی ہے موت ہمیشہ عادت تے آندی ہے، جدن دی عادت بن گئی مرن ویلے بھی دا ایمان مضبوط ہونا ہے، اے متقی ہونا ہے، ادو روح کڈھنی ہے تے جنت داخل کر دے۔ بڑی وڈی عبادت ہے روزے والی، جیڑے بندے دی گناہ تے خطاواں تے گھاٹے روزے پورے کریندا ایڈی حج ہی نہیں پوری کریندا۔ اس واسطے جتھے اللہ چٹی رکھی ہے کہ کوئی بندہ کوئی گناہ کر بوے، احرام دی حالت وچ کوئی وال کٹا کھلوئے یا ناخن اتار کھلوئے، احرام بدھے ہوئے ایہو جہا کام کر کھلوئے، اتھے اللہ چٹی نہیں رکھی جو 2 دیگا پکا یا 2 نفل پڑھ، اتھے اللہ کیا روزہ رکھ۔ انہیں جو کوئی قسم تروڑ بوے تو شریعت آدھی 3 روزے چا رکھے تو ایدی قسم والی جڑی وہ چٹی اساں ادا کر چھوڑے نے ہیں۔ معلوم ہوتا روزہ ایسی عبادت ہے کہ بندے دے ایمان چ پائے ہوئے ہوئے گھاٹے بھی اللہ کریم پورے کر دے۔ تے روزے نال سبحان اللہ آکھن نال روزہ ٹرٹدا نہیں، میرے تے یو خیال ہے، تانوں کہ مولوی دسیا تا نہیں سبحان اللہ آکھن نال روزہ ٹرٹ ویندا، مطلب تساں نال چپ کرن دا روزہ نال رکھی ودے ہو، اے دے نال روزہ مضبوط ہوندا ہے، تلاوت کرن نال مضبوط ہوندا ہے،
ذکر کرن نال مضبوط ہوندا ہے، اللہ نو یاد کرن نال مضبوط ہوندا ہے، تے جمعے تے ٹائم تے آون نال ہی روزہ مضبوط ہوندا ہی ہے۔ تے جے روزہ مضبوط تے ایمان مضبوط، تے ایمان مضبوط تے تقوی مضبوط، تے تقوی مضبوط تے اگلا ٹھکانہ کیڑا ہے؟ بولو، اتھے روزے شوزے کوئی نہیں ہونے، مطلب اتھے سمجھو بھائی روزے رکھ، اتھے روزے داراں واسطے ایک الگ دروازہ ہونا ہے، اور جڑا جنت دا دروازہ ہے وہ مسیت والا دروازہ نہیں ہونا، تقریباً 1200 کلومیٹر تو زیادہ لمبا ہونا دروازہ، اور اس وچ صرف روزے داراں داخل ہونا، باب الریان دا نہ ہونا، جڑے بڈھڑے شودے فدیہ دتی رکھدے نو نانو اس وچ اجازت کوئی نہیں ہونے، تے جڑے نابالغ فوت ہو گئے، جڑے روزے نہیں رکھ سکے بیماری دی وجہ تو یا سفر دی وجہ تو، انہاں نو دروازہ نصیب نہیں ہونا، دروازہ انہاں نو نصیب ہونا ہے جنہاں دا ایمان بھی ہونا ہے تے تقوی بھی ہونا ہے، تے تقوی پیدا ہوندا ہے تے روزے نال پیدا۔ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز پڑھی کرو، نماز پڑھن نال بندے دے دل وچ برائی تے بے حیائی دے خلاف نفرت پیدا ہوندی ہے، نماز بندے نو برائی کولوں بھی بچا لیندی ہے تے بے حیائی کولوں بھی بچا لیندی ہے، مگر نماز بھی بندے نو دا متقی نہیں بنا سکدی جیڑا روزہ بندے نو متقی بنا لیندا ہے۔ تاں فرمایا نماز نال بے حیائی کولوں بچ ویسو تے روزے نال تواڈے دل وچ تقوی پیدا ہوئی سی، اس واسطے فرمایا میں تواڈے تے بھی روزیاں نو فرض کیتا ہے تے جڑے تواڈے کولوں پہلے آن انہاں تے بھی روزیاں نو فرض کیتا ہے۔ اے نہیں جو کہلے رکھ لونے تے کہلے نہ رکھنے، بلکہ اللہ کریم فرماندا جویں میں پہلے تے فرض کیتا ہے انہیں تواڈے تے بھی فرض کیتا ہے لعلکم تتقون، تاکہ تواڈے اندر تقوی پیدا ہونے، تے تقوی ہو جائے جوہر دا نام ہے، جتھے بے حیائی تے برائی آسی اتھے تقوی تواڈے ایمان دا بھی محافظ بن وئی سی تے تواڈا بھی محافظ بن وئی سی۔ روزے تو بغیر بندہ متقی بن نہیں سکتا، اس واسطے فرمایا روزے رکھنا تواڈا کام ہے تے تقوی والا جوہر دیونا ساڈا کام ہے۔ گھبری نہیں وینا، اللہ کریم فرماتے ہیں ایام معدودات، گنتی دے دن چند دن رکھن والیاں دا بھی مہینہ گزر وینا ہے تے نہ رکھن والیاں دا بھی مہینہ بھی گزر وینا ہے، اگلیاں تے دن گنی وینے رکھن والیاں بھی بھوک تس دی وجہ تو مر کوئی نہیں وینا تے نہ رکھن والیاں دا بھی کوئی گوشت وڈ کوئی نہیں وینا۔ ایام معدودات چند دن گنتی دن وقت دوبارہ تو کھاون پیون والا عمل شروع ہونا ہے۔ ہاں خیال رکھیا ہے فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، تواڈے وچ کوئی بندہ مریض ہوئے جڑا روزہ رکھے تو دا مرض ودھن دا خطرہ ہوئے، یا روزہ رکھے تے ڈاکٹر آکھے سو فوت ہونا تے دوتے موت آنی ہے، او ساڈے تے احسان نہ چاڑے تے روزے چھوڑ دے، مگر ادھر تائیں چھوڑے جدن تائیں صحت یاب نہ ہونے، جدن صحت یاب ہونے او گنتی لکھ لوے کاپی دوتے جو میرے کو اتنے روزے چھوٹ گئے، او وقت دوے صحت یابی والے دن چ رکھ لئی سی تے جے کوئی ہو جیا بندہ ہوئے جڑا مسافر ہوئے سفر تے روانہ ہوئے 48 میل دا سفر ہوئے یا 48 میل تو زیادہ دا سفر
ہوئے دوران سفر جو روزہ نہ رکھے تا ساڈی طرفوں رخصت ہو گئی ہے متا کہ جو میں سفر بھی کرے رہ گیا تے اللہ کریم میرے تے کی ہو جیا فرض لاگو کر دیتا ہے ساڈی خاطر اوکھاون دی لوڑ کوئی نہیں اسا رخصت دیندے پیا ہے مگر اتنا کہ خیال رکھے جو روزے دے دن چ جڑا روزہ رکھدا ہے باقی دن چ ساری زندگی بھی رکھدا رہے ونے او دے درجے نو نہیں پہنچ سکدا کیونکہ جڑی برکت رمضان چوندی او نہ شعبان چوندی ہے تے نہ شوال چوندی ہے جڑی رحمت دی برسات ماہ رمضان چوندی ہے او دوے کہ مہینے چ کوئی نہیں ہوندی اسا رخصت دیندے پیا ہے مگر ان کرے والذین یطیقونہ فدیۃ طعام مسکین تے جڑا ان بڈھڑا ہو گیا ہے جو روزہ رکھ ہی نہیں سکدا روزہ رکھے تے موت دا خطرہ پیدا ہو گیا ہے یا روزہ رکھے تے شام تک تگن دی امید کوئی نہیں یا ایہو جیا کوئی مریض ہے جڑا روزہ اپنی پوری زندگی چنگا نہیں رکھ سکدا ایہو جیا بندہ ان کرے ایک روزے دے بدلے 2.5 کلو کڑک مسکین نو دتی رکھے سانو پتہ ہے جو اساں دا جسم کمزور بنایا ہے اساں جاننے ہیں جو ہن روزے دی طاقت کوئی نہیں رکھدا ایہو جیا بندہ جے روزے رکھن دی امید زندگی بھر نہ ہوئے فدیہ دیونا او دا کم ہے تے اجر دیونا ساڈا کم ہے تے جینو امید ہوئے جو کل والو بمسا جینو امید ہوئے جو پرسو ٹھیک ہوئے سا جینو امید ہوئے جو اگلے سال ٹھیک ہوئے سا جینو امید ہوئے کہ 5 سالہ تو بعد ہی میں ٹھیک ہوئے سا او دانیاں نال نہ ٹرکاوے بلکہ آ کے اپنی گنتی پوری کرے گنتی لکھدا رہ ونجے تے ول دوے دن صحت یابیاں لے پوری چکرے ہاں جڑا بندہ مسافر ویندا پیا یا مریض بخار ہو گیا سو یا سر درد ہو گیا سو یا بلڈ لو ہو گیا سو یا شوگر دا مریض ہے یا کوئی اور مریض ہے او ماہ رمضان ساڈی طرف رخصت ہے جو روزے نہ رکھے تے گنتی دوے دن چ پوری کر لوے مگر اللہ کریم فرماندا وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون جے کوئی قبر والا جی سکدا ہوندا تے قبر وچوں اٹھی کھلوندا تے اودے کولوں کوئی پوچھدا حج کرنا چاہنا ہے زکات دینا چاہنا ہے نماز پڑھنا چاہنا ہے تو آکھیا مینوں کائشہ دی لوڑ کوئی نہیں یار مینوں روزہ رکھن دیو کیونکہ جڑا روزے دا درجہ او نماز دا درجہ بھی کوئی نہیں تے حج دا درجہ بھی کوئی نہیں او مسافرا جے روزہ رکھ کے سفر کر سکنا ہے تے میں رب پیا نوجو انت سومو یہ روزہ رکھ لوے تا تیرے واسطے بہتر ہے او مریض آج تم مرضی حالت جی روزہ رکھ لوے تے تیرے واسطے بہتر ہے او مائی آ جڑے بچے نو دودھ پئی ہوئی نہیں ہے یا جیندے پیٹ دے اندر بچہ موجود ہے یہ تو بھی روزہ رکھ لوے تا تیرے بچے دا ٹکر دا انتظام اگے بھی میں کرے دا کھلوتا تے ہن بھی میں پیا کرے نا مگر جے تو رخصت لونا چاہنی ہے ساڈے کولو چھٹی لونا چاہنی ہے چھٹی تے مل لینی ہے مگر او فضل تے برکتاں ماہ رمضان والی نصیب نہیں ہو سکڑیاں مریض نو بھی اللہ کہا تھا جے رکھ لویں تو تیرے واسطے چنگی گل ہے تے مسافر نو بھی کہا تھا بولو تے جڑے آپاں ٹھیک ٹھاک ہیں جنہوں اپنی پنجابی دی زبان ہٹے کٹے آنے ہیں جے اوہی روزہ نہ رکھے تو مڑ رکھڑے کا ہے اے اعلان وان عید والے پاسے کریے بھئی میاں اے ساری مسلمان اور اشو تے گھابرے ودے نا کوئی جناب کڑک دا ٹائم آیا کھلوتا ہے اے ساری مہربانی کرو تے تسا روزہ رکھ لو این کر سکی دا بولو مشرک نو روزے دی دعوت دے سکی دی تے افطاری دی بھاوے دوستی کیوں نہ ہوئے انہوں دے سکی دی تو دعوت تو کوئی نہیں دیں دے آپ تو اون منہ بند کی تھی بنے کدی کا بوئے تو نہیں دے منی بھلا مشرک نو کہی دے منی ہاں روزہ دار نو روزہ چک کھلاویں اللہ فرماندا ہے جتنا روزے دار نو اجر دے نا اتنا روزے کھلاونا لے جو اجر دے نا مگر اونو روزہ کھلاویں تو میری رضا واسطے کھلاویں اپنے آپ واسطے کو کام کڈھن واسطے نہ پیا کھلاویں آکھو سبحان اللہ
شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصمہ ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون۔ اور روزے نو چٹی سمجھن والے تے روزے کو بغاوت تے عذر بہانے کرن والے تو کہ جانے ماہ رمضان دا شان کیڑا ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، نبوت محمد نو ملی تے رمضان وچ، رسالت محمد نو ملی تے رمضان وچ، کتاب محمد نو ملی تے رمضان وچ، قرآن محمد نو ملیا تے قرآن رمضان وچ، قرآن محمد نو رمضان وچ ملیا تے محمد نو قرآن رمضان وچ ملیا ہے، قرآن محمد کو رمضان وچ آیا ہے تے رمضان قرآن محمد پاک دا قرآن نال ملاپ ہویا ماہ رمضان وچ۔ مطلب کہ کائنات وچ میرے دو کمال دیاں نعمتاں نے، ایک میرے دا نام کلام ہے تے دوے دا نام محمد جوان ہے۔ محمد جوان تو ود کے کوئی میری رسالت پہنچاون والا کوئی نہیں تے قرآن تو ود کے میرا پیغام کوئی نہیں۔ آسماناں تے جتنیاں بھی نعمتاں رکھی ہیں دے نال قرآن دا مقابلہ نہیں ہو سکدا، جو قرآن ساریاں دا سردار ہے تے دنیا چ جتنے احسان کیتے نے ساریاں نالوں وڈا احسان محمد جوان ہے۔ آسمان تے زمین دیاں ساریاں نعمتاں نالوں وڈا مجموعہ محمد تے قرآن ہے۔ اللہ فرماتا او انعام بھی میں کیتا تے رمضان وچ، تینوں پتہ ہی کوئی نہیں محمد رمضان وچ قرآن لے لیا تے تو مغفرت بھی نہیں لے سکدا۔ محمد پاک رمضان وچ نبوت لے لئیے تے تو اپنی بخشش بھی نہیں کرا سکدا۔ محمد پاک رمضان وچ ختم نبوت لے لئیے تے تو میرے کول جنت دا ٹکٹ بھی نہیں لے سکدا۔ میری رحمت جتنی رمضان وچ وسدی ہے اتنی 14 جہان وچ نہیں وسدی، جتنی رمضان وچ برکت ہوندی ہے اتنی 12 مہینے وچ کوئی نہیں ہوندی۔ اس واسطے میں اعلان پیا کرے نہ حرکت کرنا تیرا کام ہے تے تیرے اگلے پچھلے گھاٹے پورے کر دینے محمد رب دا کام ہے۔ اس بندے نو پکا روزہ ہی نہیں ہے، جن دی آواز ہی نہیں پئی نکلدی۔ میری آواز تو سمجھ آندی پئی ہے؟ بولو وہ سمجھ آندی پئی ہے؟ تو اگے آکھیا بولن نہ روزہ نہیں ٹرٹدا، آکھو نا سبحان اللہ۔ یہ تھوڑی آواز بتاؤ چا۔ رمضان المبارک نال رمضان المبارک نال اللہ کریم کے فرماندے توجہ ہے، قرآن دی تلاوت کرے دے ہو جڑے پڑھ دے ہو ماہ رمضان وچ قرآن۔ خود نبی پاک ہر سال جبریل علیہ السلام نو قرآن سنائیندے آ ماہ رمضان وچ، اور جس سال آپ دی وفات ہوئی اس سال 2 واری سنایا ہے۔ تا ایک واری قرآن دی تلاوت ماہ رمضان وچ کر لئی کرو۔ فیس بک دے تے 90 پیج پڑھنے ویندے، اخیر تے کاٹا لکھی کے آویندا جو اگا ہن نویں کوئی خبر آئی تے تینی صاحب کو نواں کوڑ سنیتا ہے تے ماہ رمضان وچ کوئی 4 صفحے جے تساں پڑھی رکھو ہر نماز نال تے 3 دی ہے تہاڈا قرآن مبارک دی تلاوت مکمل ہو گئی۔ آپو سبحان اللہ۔ او جے تلاوت کریں جو سورۃ بقرہ دی اجلے 7واں رکوع شروع ہوتا ہے دوسرے سپارے دا، اس اللہ کریم روزیاں دا مسئلہ دسیندا اگو اللہ کریم فرماتا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔
جب مڑ روزے دا مسئلہ شروع کر دیتا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن. او میاں ماہ رمضان دی رات اپنی بیویاں دے نزدیک بھی تو سجا سکدے ہو تے پچھو اللہ کریم دسیندا ہے جو روزہ فلانے بندے رکھنا تے فلانے نہیں رکھنا, فلانا رکھ لوے تے چنگی گل ہے تے وچ اللہ کریم فرماندا ہے اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون. اللہ نے وچ توحید دا مسئلہ ذکر کرنا شروع کر دیتا ہے. اب کوئی روزے دا مسئلہ ہے, بعد ویلے بھی روزے دا مسئلہ ہے. مفسرین آپس وچ بیٹھ کے سوچن لگ گئے جو ایک وجہ ہے اگا بھی روزے دی گل ہے تے پیچھے بھی روزے دی گل ہے تے وچ اللہ کریم فرماتا پیا جے میرے بندے تیرے کولوں میرے بارے پوچھن جو اللہ کریم ہے یدور تے تو میری طرف جواب دے دے فإنی قریب. او یار میں تیرے والا نیڑے ہاں, میں بہت تیرے نزدیک ہاں. کہ مقصود ہے فرمایا دا مقصد ہے اتنا حج کرن نال بندہ اللہ دے نیڑے نہیں ہوندا, عمرے کرن نال نیڑے نہیں ہوندا, جڑا روزہ رکھن نال نیڑے ہوندا ہے. تینوں پوچھن دی لوڑ بھی کوئی نہیں پونی, تو سمجھنا ہے قبر تے چادر چڑھاون نال رب دے نیڑے ہوندا ہے. تو سمجھنا ہے دل دے پیر چومن نال رب دے نیڑے ہونا ہے. تو سمجھنا ہے جو پیراں نوں سجدے کرن نال رب دے نیڑے ہونا ہے. تو سمجھنا ہے جو مزاراں اُتے بن کے دیگاں چڑھاون نال رب دے نیڑے ہونا ہے. تینوں پتہ ہی کوئی نہیں جیڑا میں روزے نال نیڑے ہونا ایڈا تے میں بیت اللہ دے طواف نال بھی نیڑے نہیں ہونا. جیڑا میں روزے نال نیڑے ہونا ایڈا تے میں قربانی کرن والے دے بھی نزدیک نہیں ہونا. اس واسطے میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جویں سجنا کولوں سجنا دا پتہ لوگ پوچھدے رہ ویندے کہ یار فلانے دا گھر کتھے یا فلانے دا ٹیلی فون نمبر تیرے کول ہونا ہے, تو دا دوست ہے. کائنات وچ خلیل وی تو ساڈا ہے, کائنات وچ حبیب وی تو ساڈا ہے, کائنات وچ سارے نال کھاتا یار وی محمد پاک ساڈا ہے. اس واسطے تیرے کول میرے بارے تے لوگاں پوچھی رکھنا ہے جو اللہ دور ہے یا نیڑے. مولویاں دا 5000 دا طویل لو کہاں نیڑے ہو سو, پیرا تھا میرے کول دم کراؤ چینی تا نیڑے ہو سو, حضرت اور یاد ہے پیلا تھا کا بنو تا نیڑے ہو سو, اور یاد ہے گولے دا مریدوں تا نیڑے ہو سو. اے میرا محمد پاک ہر دیا دکاناں بند کر دے, تو آنکھ کسے دے ذریعے بھی نیڑے نہیں ہونا. سر جھکاونا تہاڈا کم ہے تے رب نوں ملاونا رحمت دا کم ہے. سر تلے کرنا تہاڈا کم ہے تے اعلان کرنا قرآن دا کم ہے. روزے رکھنا تہاڈا کم ہے تے رب دے نیڑے کر دیونا محمد دی نبوت دا کم ہے. کہیں ڈھیری دے چکر لاؤن دی لوڑ نہیں, کہیں بابے کول طویل لکھان دی لوڑ کوئی نہیں. روزہ رکھدا ونجے 70 سال عبادت کیتی رکھے, 70 سال سجدے کیتی رکھے, اتنا رب دے نیڑے نہیں ہوندا اتنا ماہ رمضان دے ایک روزے نال تو رب دے نیڑے ہوئے نا. جدا رب دے نیڑے ہو گئے ہو تو رب نال سرگوشیاں کرنیاں منگنا تیرا کم ہے. تے نیڑے انہاں نوں کریندا نا جنہاں دے پہلو گناہ معاف کر دیندا ہے. ماں بھی پہلے بچے دے کپڑے چھڑے دیے تا اپنے ہاں نال نہیں دیے. اللہ کریم فرماندا ہے تو بھی جے میرے نیڑے ہونا چاہنا ہے اپنے کپڑے چھڈ لے روزیاں نال. یہ کوئی چھڈ پھوک نہ لوے تے راتی آ گیا کر قیام اللیل والیاں نال. یہ جویں دن والیاں نوں مزدوری دینا رات والیاں نوں مزدوری دینا. حالانکہ دن دی عبادت روزے والی فرض ہے تے رات والی عبادت فرض کوئی نہیں, مگر جیڑا دن نو روزہ رکھے او دے وی گناہ سب کا معاف کر دینا. تے جیڑا راتی آ کے اللہ دے دربار وچ نماز تراویح والی پڑھے او دے وی سب کا گناہ معاف کر دینا. تراویح پڑھ دے او کوئی نہ, او تو سن او جنے کیڑیاں فرض ہے.
واہ بھائی واہ، واہ مولوی صاحب، واہ مفتی جی، بڑی اگا پہنچ گئے شریعت تک، تینوں یہ پتہ بھائی کپڑے کتنے پاونے فرض ہیں؟ گل فرضاں تے رکھیے نا، گھٹنے تو لائے کے تے دھنی شریف تک اتنے کپڑے پاونے کے شن، اور فرض پائے کرنا، انہیں میں پگوڑی بننا ہے، تو میں اینک شریف ہی لاؤنی ہے، تو میں گھڑی پاونی ہے، تو میں انگوٹھی، اے دانا کہ جڑے زینت بدلی ہے، بندہ سونا لگتا ہے، تینوں نہیں پتہ جتنی عبادت کرے سے اتنا تیرا ایمان سونا لگ سے۔ اگلی گل ہی سن لے کہ مولوی کو پوچھ لوے حضرت دی ٹکر کتنا کھاونا فرض ہے؟ مجھے کو پتہ ہو تو تین سے سی بھائی اتنا کھاونا فرض ہے جان بچ ونے، تے جان تے ترائے لقمے نال ہی بچ ویندی ہے، جڑے ترائے پھلکے کھا کے اتو کسٹرڈ کھا کے پکوڑے کھا کے سموسے کھا کے اتو پنڈی کھا وینا، فروٹ ہی کھا وینا، لسی پی وینا، ملک شیک ہی پی وینا، تے حالے آنا یار بنیا کچھ نہیں۔ سبحان اللہ، فرض کام کیتا کہاوت گناہ دے، سبحان اللہ۔ اے کو پوچھی وے اج کل تے ڈبل کام پیا کرے نا، 8 گھنٹے دی شفٹ دی بجائے 4 گھنٹے اتو ہی کام کرے نا، آدھا یار بالاں دے خرچے ود گئے، ہن سنگل کام نال گزارا نہیں ہوندا، میرے خرچے چونکہ ود گئے ہن میں مزدوری ڈھیر کرنی پوندی ہے۔ اللہ کریم فرماندا ہے تیری خوراک وچ سود دی ملاوٹ بھی ہوندی ہے، بینک چونکہ رکھنا بینک وچ پیسے کدوں نہ کدوں گرد و غبار تے نال لگویندا ہے، بازار وچ چلدی باقی غیر محرم عورتاں تے بھی تیری نظر پا ویندی ہے، او گرد و غبار بھی تیرے تے لگویندا ہے، کاروبار کہندی باقی تھوڑا بہت جھوٹ بھی بول لینا ہے، مینوں تے پتہ ہے میں کدے تیرے راز نہیں کھولے، نماز کھلوتا بھی اپنے حساب بیتی رکھنا ہے، پورا تے کدوں بھی کوئی نہیں، جدا اسا تیرے کو تول کے پوری عبادت نہیں لیندے، سانو کیوں آنا تول کے پورے روزے رکھنے، تراویاں جانے تے مولوی جانے، ساڈا بھلا کیا کام ہے۔ اللہ کریم فرماندا ہے جے میرے نیڑے ہونے، ایک میں نیڑے ہونا سجدے والے حال وچ، تے دعا نیڑے ہونا روزے والے حال وچ، تے ماہ رمضان ایہو جیا فضیلت والا مقام ہے، جدا اتو تینوں روزہ ہوندا ہے تے نال تو سجدے دے عالم وچ ہونا ہے، تو میرے ایڈا نیڑے ہوئی نہ جو ایڈا تے میرے کوئی بھی نزدیک کوئی نہیں ہوندا۔ اذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان، جدا تیرے کو میرے بندے میرے متعلق پوچھے میرا پیارا پیغمبر جو اللہ کریم دور ہے یا نیڑے، سانو کتھے مل سی، سانو کوئی دا کانٹیکٹ نمبر دے دیو، کوئی رابطہ نمبر دس دیو، کوئی سیکٹری دس دیو، کوئی نیب کا سے دس دیو، جیڑا اوٹھے نال سانو ملا دے، تو میرا پیارا پیغمبر اعلان کرنا ہے، مطلب سمجھو جو میں دنیا کو چلے جاواں تے تساں اللہ نال نہیں مل سکدے، اللہ دا کوئی سیکٹری نہیں، اللہ دا کوئی نائب قاصد نہیں، اللہ دا کوئی چپڑاسی نہیں جڑا اللہ نال ملاوے، بننے اتے بھی کھلوتو ہوئے اتھے بھی کھلوتو ہے، سر جھکاونا تیرا کام ہے، تے رب نال ملا دینا ہے، رب دی رحمان والی صفت دا کام ہے۔ یہ جڑے ایجنٹ بڑے بیٹھے ادھر آؤ ادھر ملاتے ہیں، پہلے یہ بھرو پھر ہم تمہاری جھولیاں بھرواتے ہیں، یہ جڑے بڑے بڑے جناب وہ جڑے کنک بھرے دن کیا دے انہاں نوں پلے دار ٹھیکے دار رب دی رحمت دے نمائندے، اللہ فرماندا تو جو روزہ نہیں رکھنا تینوں کی پتہ جڑے روزے دار بیٹھو نا اثر تو بعد اثر دے ٹائم اولے تو اکثر مسلمانوں نوں رب یاد پہ آندا ہوندا نا، اس لے دے منہ وچوں نکلدی ہے ہڑواڑ، یہ دے منہ وچوں کدی ہڑواڑ سے اپنی منہ سنگڑ دا طریقہ کار ہے جو اگو ہاتھ رکھ کے نا تے سا لئی سونا تو پتہ لگ پئی سی کہ اندروں خوشبو پئی آندی ہے یا سمیل پئی آندی۔ اللہ فرماندا جڑی یہ سمیل ہوندی ہے نا یہ دی ماں ہی پسند نہیں کرے دی،
مگر کدی ساڈے کول پوچھے نے مینوں رب عمر دی قسم ہے روزے دار دا جڑا ہے خلوف ہوندا ہے ہڑبڑ ہوندی ہے مینوں جنت دی کستوری نال بھی زیادہ پسند ہے او تیری ہڑبڑ ایڈی پسند کرے تے تیرے سجدے کیڑے پسند کرے گا تیری نمازاں کیڑیاں پسند کرے گا آپو سبحان اللہ مگر جنہ میرے بھراواں صرف جمعے والے دن روزہ رکھنا انہاں دی ہڑبڑ شریف جمعے والے دن میرا پوت روزہ رکھ لا اس دے ڈھیر ثواب ہونا اے بھئی تینوں کہہ دسے نبی پاک کا فرمایا جمعے والے دن روزے واسطے خاص جتنا ثواب جمعرات نو ہوندا اتنا اس واسطے جمعے والا روزہ صرف نہ رکھے کرو 3 رکھ سو کے کوئی نہ بولو رکھ سو کو کوئی نہ جڑے رکھ سو ہاتھ کھڑا کرو تے تہاڈی اطلاع واسطے اے بھی عرض ہے بھئی اچھے واں روزہ ہے حالی تو نیت بیٹھے کرے دیو سبحان اللہ اللہ اکبر روزے دار روزہ رکھدا ہے تے وچوں نکلدا تقوی تے تقوی بن ویندا ایمان دا بھی محافظ بن ویندا تے عمل دا بھی محافظ بن ویندا یعنی ذاتی چوکیدار اندر دا ایمان دا پیدا ہوندا روزے نال ان ترینیاں تو بعد جڑا گوہر نصیب ہوندا تقوی دے تا اللہ کریم فرماندا ہے تیرے نوار دا مقصد لعلکم تتقون تاکہ تیرے اندر تقوی پیدا ہو ونے تینوں پتہ ہی کوئی نہیں ہوندا جو گواہیاں دے گھر کا شم پکی ہے کہ کوئی نہ تینوں پتہ ہی کوئی نہیں ہوندا جو یتیماں دے مال بھوکے پہن کے کوئی نہ خود یتیم تے مسکین بھوکے پہن کے کوئی نہ یہ تینوں بھوک نہ لواں تے تینوں کیا پتہ بھوک تے تیرے دا کیڑا احساس ہوندا ہے اللہ کریم فرماندا ہے تو بھوک لا دے دونا تے وقت اندر بٹھی لا دے دونا اندر ٹمپریچر روزے دار دا گرم ہوندا عموماً اندر جو پانی موجود کوئی نہیں ہوندا اندر ایک بٹھی لگ ویندی ہے او جڑے گرم ہوندی ہے میں تے گناہ چاہ تے وچ ستی رکھنا باہر والے نوں دسے ہی کوئی نہیں تے گناہ معاف کر دے دونا تے جلے گناہ معاف ہوندے نے متقی بن ویندا ہے ایتھے اندر تقوی ویندا ہے رمضان تو پہلے ایک نماز بھی کوئی نہیں پڑھدا تے ہن کوشش ہوندی ہے ایک جماعت کو بھی نہ رواں ہن کوشش ہوندی ہے یار سنا بھی میرے کول قضا نہ ہوے کیونکہ دے اندر تقوی پیدا ہو گیا ہے اور روزے دارو روزے تے رکھ لیندے ہو مگر تو دے اندر تقوی پیدا نہیں ہوندا تے وہ روزے رکھن دا بھی فائدہ کوئی نہیں روزہ رکھ کے شامی افطاری کرے رشوت دے پیسے نال روزہ رکھ کے شامی افطاری کرے سود دے پیسے نال روزہ رکھ کے شامی افطاری کرے حد قاعدہ کھا کے پھر روزہ سوائے بھوک دس سے اور کچھ بھی کوئی نہیں روزہ رکھیا کر حلال نال رکھیا کر تے حلال نال افطار کیتا کر اللہ سائیاں ساڈے گھر دا حلال دا پیسہ کوئی نہیں اللہ کریم فرماندا ہے تازے پانی نال افطار کر لے میں تینوں دو خوشیاں عطا کرے سا ایک جڑے ویلے روزہ تو افطار کرے سے اس ویلے بھی خوشی ہوسی تے دوے ویلے قیامت دا ٹائم ہوسی قیامت دے میں تینوں اپنا دیدار کرا دے سا تے جنت میں داخل کر دے سا تے کمال میں روزے دار واسطے رکھے ہوئے روزے دار واسطے میں جنت والے دن وڈیاں بہاراں رکھی ہوئی ہیں تے پھر روزے دار جڑے ویلے افطاری دا وقت ہوندا ہے او دی قبولیت دا وقت ہوندا ہے فجر ویلے تھوڑا نیڑے ظہر ویلے زیادہ نزدیک ہوئیدا ہے عصر ویلے اور رب دی رحمت دے نیڑے ہوئیدا ہے تے این روزے دے ٹائم تے میرے بہت قریب ہوئیدا ہے اس ویلے جے دنیا دی کوئی دعا چ منگے تے میں اللہ کریم دی قبول کر لینا ایڈی تہجد دے وقت دعائیں قبول نہیں ہوندیاں جڑیاں افطاری دے وقت دعائیں قبول ہوندیاں کیونکہ اللہ دے قریب ہو گیا ہے سبق تینوں اللہ دیندا ہے مت تینوں کوئی آکھے تینوں پتر نہیں پیا ملدا باہو دی قبر تے 9 دن باہر نال تو اللہ دے نیڑے ہو سے تو آکھے یار اے گل تے قرآن حدیث وچ کوئی نہیں نہ نبی دے فرمان وچ نہ نبی دے منن والے دے فرمان او کہہ دیاں قبراں تے جے مجاور بن کے اولاد ملنی ہوندی تا عائشہ صدیقہ محمد پاک دے گئے یار دی قبر تے بیٹھی رہندی حضرت فاطمہ زہرا محمد پاک دی قبر دا مجاور بن کے باندھی انہاں دیاں گزاریاں کرندی انہاں دے اوتے جھاڑو دیندی تے چادر چڑھیندی اے طریقہ محمد پاک
کو نہیں ملیا تے بھلا اور کہہ قبر کو کی فیض ملتا ہے مینوں تے اللہ نے دسیا سجدے نال بھی رب نال ملاقات ہوئی ہے تے روزے نال بھی رب نال ملاقات ہوئی ہے تے جنہاں نوں لگ ویندا نا سیک لڑکیاں والا انہاں دا آخری کام ہی ہوندا محبوبہ واسطے ٹکر چھوڑ دیندے فرشتہ دا پھر لعنت ہے ماں پیو واسطے دا ٹکر نہ چھوڑی ہوئی تے ایدے واسطے چھوڑ دیتا ہوئی لیکن انہاں دے عشق دا کمال ہے ہوتا جو اپنے محبوب دی خاطر ٹکر چھوڑ دیندے اللہ فرماتا تیرے ایمان دا کمال ہی ہو جو اپنے محبوب واسطے کھانا پینا چھوڑ دے ایتھے تھوڑا چھوڑے سے قیامت والے دن میں تینوں بے شمار امتحان ہے کوئی ارادہ بنے روزے رکھن دا بولو پہلی تو گل یہ آئی اللہ فرمائے یا ایھا الذین آمنو کہ فرمایا او آمنو او ایماندارو تو سجے ایماندار ہو تو میں تو تے روزے بھی کیتے فرض کیتے اتنی کی گل غیرت والے مسلمان واسطے شاید یہ کہ نہیں رکھڑے اتری سپاہی تھوڑا چھوڑو اس ایدو سونا تے ایدو چڑھ چھوڑنا ہے تے اللہ ہی بات ہوئی ہے جو بندے رو جنت داخل ہے بولو نہیں دیتا نا سپریم کورٹ ایک حکم دے اگلا بندہ وزیر حکم نہ بندے اگلے دے وزیر راسی بولو تے اس سپریم کورٹ دی سپریم کورٹ جو حکم اس قرآن چاہے تے تو تے میں تری دے منہ بھیڑا کیتی رکھیے مسلمان راضی بولو انہیں تو کرو جے نہیں تو مدی ہو جائے جنازہ پڑھ جیے ایڈے فتوے سخت نہ لائے کرو تو صرف سبحان اللہ کے کرو اللہ اکبر روزے نال ملنا تقوی تے تقوی بننا تیرا نگران تے تیرا چوکیدار وقت جدے بھی تیرے تے برائیاں حملے کرنے تیرا اندر والے چوکیدار بولنے تینوں بولن دی لوڑ کئی نہیں ہونی اللہ کریم فرماندا ہے ہو جائے انتظام میں آپ کر لے دونا تے اے تیرا تینوں روز دی وجہ تو ملدا پیا تقوی جڑے میرے نبی ہوندے انہاں دے جو پہلے دن بھی تقوی دا کمال موجود ہوندا ہے اس سیدنا انہاں تے برائی حملہ کرندی یا شیطان حملہ کرن لگدا ہے میرے جڑے نبی ہوندے چونکہ انہاں دا ایمان مضبوط پہلے دن کو ہوندا ہے اس سے فوراً ہی بول اٹھدے نسائیں برائی کرن والے کوئی نہیں فوراً ہی بول اٹھدے اماں جی جڑے دودھ والا پاسا تساں مینوں پیا دے دیو اے تے میرے بھرا دے دودھ دا حصہ پیا اس سے اماں جی میں بھوکا تے رہ سکنا مگر میں اس دودھ دے نزدیک اپنا منہ نہیں آ سکدا پہلے دن کو لوی میں نبی جتھوں روک دے روک ویندا ہے معصوم بچہ بھی کیوں نہ ہوئے حالے دودھ دا ایک قطرہ بھی اندر کیوں نہ گئے ہوئے مگر جب میں موسیٰ علیہ السلام روک دے وہاں تک کتنے دن تک امتائیاں دا دودھ نہیں پیتا کیونکہ اللہ کریم نے جو روک دیتا ہے انہاں دا تقوی دا پہلے دن ہی مضبوط ہوتا ہے تے تہاڈا تقوی بڑھانا پوندا ہے تساں گنہگار بھی ہوندے ہو خطا کار بھی ہوندے ہو پہلے غلطی بھی کر کھلوندے ہو کدی کوتاہی بھی کر کھلوندے ہو ودی 11 مہینے کھاندے رہ ویندے ہو تے 12ویں مہینے میں تہاڈے گناہ بخشوا چھڑے دونا میں ماہ رمضان لے کے آنا 3 دنوں دے روزے رکھوینا تہاڈے اندر ایک تہاڈا نگران پیدا کر دینا وقت ماہ رمضان تو بعد جدوں بھی برائی آندی ہے او چوکیدار تہاڈا محافظ بن کے کھلو رہندا ہے اے ہوندا تاں ہی محنتاں کرنیاں پوندیاں نے اے روزے رکھنے پوندے نے اللہ دی عبادت کرنی پوندی ہے اللہ نال گلاں باتاں کرنیاں پوندیاں نے اللہ نال کلام کرنا پوندا ہے کلام الہی تے کتاب اللہ دی تلاوت کرنی پوندی ہے اللہ دا ذکر کرنا پوندا ہے اللہ دی رضا حاصل کرنی پوندی ہے گال کڈھن والے نوں جواب نہیں دیویندا برائی کرن والے نوں جواب نہیں دیویندا او گال کڈے دا تے آندا انی صائم یار میں روزے دار ہاں یار مینوں تنگ نہ کر میں تینوں گال نہیں کڈ سکدا او بندہ کڈدا ہے جواب نہیں دیندا او گال کڈدا ہے جواب نہیں دیندا آکھا یار میرے اندر روزہ موجود ہے نبی پاک نے فرمایا روزہ تیری او تے حفاظت کیتی رکھدا ہے جے تے تو روزے سوراخ نہ کر لوے فرمایا روزے کیویں سوراخ
ہوتا ہے فرمایا جے تو گال کٹھے تو سراخ ہوئیدا ہے چغل خوری کرے تو سراخ ہوئیدا ہے غیبت کرے تو سراخ ہوئیدا ہے برائی کرے تو سراخ ہوئیدا ہے تے شامل تینوں ایک ٹکا بھی نصیب نہیں ہوتا سوائے بھوک دس دے جدر بھی کوئی شیطان تیرے تے حملہ کرے تو اگوا کہ انی صائم یار میں تے روزے دار ہاں میں روزہ رکھی ہونا اگا تیریاں صفائیاں جان تے تیرا رحمان جائے او ویکھ لے مائی مریم پیا دی انی صمت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا او قوم والے او تو میرے تے تہمت بنائی رہے ہو جو نعوذ باللہ میں بدکاری کر کے آئی ہاں جڑا بچہ میں اٹھائی بنی ہے بدکاری کا نتیجہ ہے میں تواڈے نال گل بات ہی کوئی نہیں کرنی انی صمت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا اج میں روزہ رکھی ہونی ہاں تے روزے دار دیاں گواہیاں بھی آپ دیندا ہے تے صفائیاں بھی آپ دیندا ہے اللہ کریم فرماتا تو منہ نال بولنا بھی کوئی نہیں اتنی ایک گل کرے جو میں روزہ رکھی ہونی ہاں تے میں گل کھائی نہیں کرنی تے رکھی اسے دی رضا واسطے ہونی ہاں یہ گل کیتی بی بی مریم تھا پہلے ایک دن دا معصوم بچہ عیسیٰ علیہ السلام بولنے لگا ہے آدھا قال انی عبد اللہ تے تیریاں گواہیاں وکیل ہی نہیں دین دے تجھے روزے نال دو نمبریاں کرے گا تیری گواہی گھر دے نہیں دین دے تجھے ساری زندگی دو نمبریاں کرے گا تے جے تو رکھے روزے تے تیریاں گواہیاں کون دے سی بولو اللہ آپ انتظام کر دے سی تیرے کدائی نہ کدائی صفائی دے کدائی نہ کدائی تیری گواہی دے تیرا ایمان ہی مضبوط ہوئی سی تیرا اسلام ہی مضبوط ہوئی سی تے اصل او جویں بندہ لے ونے نہ کوئی بچہ چھوٹا بچہ لئی وئی دودھ تے راہ چ بلا بھی پمدا اونوں تے کتا بھی بھونکدا جی میں اونوں جناب کھا لواں تے دودھ پی لواں او بچہ اے کر کے دودھ لگا تے جے تائیں حویلی چ نہ ونجے او تائیں چیکدا بھی ہے تے باکدا بھی ہے تے مان بھی سلیندا اللہ فرماندا اصل تو ایمان محفوظ رکھنا ہے وہ شیطان تیرے تے حملے بھی کردے وسوسے ہی پاویں تے تو چمبڑ ونجے ایمان ہو جے میرا فرشتہ آ گیا نا ملک الموت اللہ روح کڈھانا اس نے تیری ذمہ داری ختم ہوئی سی اگا باعث جانے اگلا جہان جانے تے تیرا رحمان سبحان اللہ سبحان اللہ او چاہو سبحان اللہ اگر اچھا بولن نال روزہ نو تکلیف ہوندی ہے تو میں تو منجی تے پیا رہاں ان کو قرآن پڑھن نال روزہ مضبوط ہوندا ہے اللہ دا ذکر کرن نال روزہ کیوں ہوندا ہے مضبوط ہوتا ہے تے جے تیرا روزہ مضبوط ہو گیا تو تیرے اندر تقوی پیدا ہوئی سی کل نو جے کوئی تینوں آدھا یہ میاں دو دھن پانی ڈھلا لینے آئے یا مرچ ملاوٹ کر لینے آئے یا کڑک کے ملاوٹ کر لینے آئے یا تو جو کریلے پہ وچے نہ تیری کریلے او تو موٹے موٹے کریلے تے تلو بالکل باریک جے کریلے چاپا پہنے آئے چلو ریٹ ول لگوئی سی دہاڑی تیری چنگی لگوئی سی تو آپ سے یار میں حرام نہیں کھاتا کیونکہ اندر اللہ مطمئن نہیں ہوتا کریلے نو ریٹ کا 1500 گٹو لگوئی سی مگر ساری رات اندر تکلیف ہوتی رہتی ہے ایمان میرا میں کٹیندا ہی ہے مریندا ہی ہے ستائیندا ہی ہے میں حرام نہیں کھاتا تھوڑا کھا لئی سا مگر حرام یہ گل ہے کہ نہیں میں صحیح تو نہیں ترجمانی بیٹھا کرے نا بھئی آپ آئی ہو جے حرام کام اکا آج تو بعد کرنا ہی کوئی نہیں کیونکہ ایسا رو دے دا سبحان اللہ گل تقوی دی آئی اللہ کریم فرما دے ایک میرا پیغمبر ہے نام ناتا یوسف علیہ السلام ہے تین سونا دا تعارف کا جان دے ہو او دا باپا بھی اللہ دا نبی ہے او دا دادا بھی اللہ دا نبی ہے جو دا پردادا بھی اللہ دا نبی ہے تے جے صرف کلمے پڑھن نال بخشش ہوندی تا تے جیڑا نبیاں دی اولاد وچوں ہے او تے عمل کرن دی بالکل ضرورت کوئی نہیں تینوں مولوی پتہ نہیں کتھوں سمجھا دیندا ہے جو صرف کلمہ پڑھ چھوڑے نبی پاک دی ساری امت دی بخشی رہنی ہے ادا تا کوئی حساب کتاب بھی کوئی نہیں ہونا تے جلے ایہو محمد پاک دی امت والا اس مولوی نوں تنخواہ نہ دے اس لحاظ سے بخشی بھی کوئی نہیں ایہو نبی پاک دی امت والا مولوی کو 1000 روپیہ قرضہ لائے کہ جے واپس نہ کرے دادا
بخشش کا ہی نہیں ہونی مگر جڑے ویلے اپنے پیسے دی ضرورت ہوئے تے اپنی پگڑی دی گل ہوئے اس نے تا کوئی لوڑ نہیں کلمہ پڑھ لیا تو سجنتی ہو گئے ہو اللہ کریم فرماتا ایڈی وڈی گدی والا حضرت یوسف علیہ السلام ایک بند کمرے دے اندر کھلوتا ہے تے بند کمرے دے اندر دی مالکن اور برائی ہوتے اکسا رہی ہے آدھی اے یوسف میں ساریاں تیاریاں تیرے واسطے کیتی کھلوتیاں دروازے بھی میں سارے بند کیتی کھلوتیاں غلقت الابواب سارے دے سارے دروازے بند ہو چکے نہیں او اللہ دے بندے تے سارا میں کبھی میں تیرے واسطے کیتی کھلوتیاں اگے بھی میں تیوانی ہوں تو میرے نال بدکاری کر مگر تیری تے کدے آنکھ بھی نہیں چھپکی میرے پاس ہے کیونکہ تیرے اندر تقوی موجود ہے جنہاں دے اندر تقوی موجود ہے انہاں دی حفاظت خود اللہ کریم کر لیندا ہے بدکاریاں کو بھی بچا لیندا ہے بے حیائیاں کو بھی بچا لیندا ہے برائیاں کو بھی بچا لیندا ہے تے ایک واری کوئی دعوت دے وے تو فوراً چلا وینا ہے برائی دی دعوت دے وے تا چلا وینا ہے بے حیائی دی دعوت دے وے تا چلا وینا ہے بدعت دی دعوت دے وے تا چلا وینا ہے شرک دی دعوت دے وے تا چلا وینا ہے کیونکہ تیرے اندر کلمہ تو موجود ہے مگر کلمے دی حفاظت کرنے والا تقوی موجود کوئی نہیں تے تقوی پیدا ہوندا عبادت نال تے عبادت دا ایک گوہر نصیب ہوندا روزے نال جڑے ویلے تینوں لگی نہ تیریاں گوٹھیاں تے فٹ ہو گیا ول بھاویں شیطان جتنے بھی تراڑ لائی رکھی شیطان دا خواب و خاسر ہو سکدا مگر تیرے تے کدے بھی غالب نہیں ہو سکدا حضرت یوسف علیہ السلام نو بہکاون دی کوشش پہ کرندی مگر اللہ دا پیغمبر او دے ایک چکر چ کوئی نہیں پیاندا جڑے ویلے حملہ کرے لگی ہے حضرت یوسف علیہ السلام دے اللہ کریم فرماتا اس ویلے میرا یوسف علیہ السلام دوڑ پیا او دی کھلی وقالت حیت لک قال معاذ اللہ انه ربی احسن مثوایا انه لا يفلح الظالمون ولقد همت به وهم بها لولا ارعى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصين او دوڑی یوسف علیہ السلام دے تے آکھنے لگی ہائی تلک اے ساریاں میریاں تیاریاں تیرے واسطے حضرت یوسف علیہ السلام فرمایا معاذ اللہ میں اللہ دی پناہ مگرا میں وہ میرا رب ہے اس میں ٹھکانہ دیتا ہے خیال پیدا ہو سکتا ہے یوں مال کہڑے دی گل نہ منی تو ہو سکتا ہے کہ اگلی منڈی جو چھوڑے ایک ہاری چنگائی تو ٹکر بھی ٹھیک مل ویندا ہے بستر بھی ٹھیک مل ویندا ہے مگر پیغمبر دا یقین اللہ دی ذات تے ہوندا ہے اور ایک گھر نہیں تے اگلا گھر جڑا خوب چکا کے وزیر دے گھر ٹھکانے دے سکدا ہے یہ اتھو کدے سی تک بادشاہ دے گھر ٹھکانہ دے سکسی اس واسطے مینوں ٹھکانہ عزیز مصر نہیں دیتا مینوں تو میرے رب نے ٹھکانہ دیتا ہے تے رب دی نافرمانیاں کرا اتھو ٹھکانے کھول سی تے اگلا بہشت والا ٹھکانہ بھی کوئی نہیں سنے ہونا اللہ کریم فرماتا ہے تے گل ہو گئی اگلی گل ہے والا قد ہمت بھی او مائی نے مکمل اپنا ارادہ کی تو آئی تے میرا یوسف علیہ السلام بھی ارادہ کر لیندا ارادہ اس کا ارادہ کر لیا تے اے بھی ارادہ کر لیندا آخر اے بھی جوان آئی اے بھی بشر آئی اے بھی کھاون پیون والا آئی اے دے جسم کی طاقت موجود آئی اے بھی ارادہ کر لیندا جویں اس ارادہ کر لیا ہے مگر دعا دے وچ ایک فرق ہے اس رب دی برہان دتی ہوئی ہے تے او دا رب دی برہان تے ایمان کوئی نہیں او مشرکات تے کافر عورت تے مومن تے موحد انسان ہے او غیر متقی ہے تے متقی ہے برائیاں وچوں بچن والی جڑی اکو نبی نہ او تقوی والا ہے او دے وچ تقوی کوئی نہیں اس سے او برائی تے الٹ گئی ہے تے دے اندر تقوی موجود ہے سب سے برائی کو بچ گیا ہے ہن اپنے گریبان دی چھاتی مارے اگر کوئی تینوں حرام دا پیسہ دے ایک پاسے تینوں
ہندو نو پہ دیندو ہے ہندو پکڑ لوے تے تو نہ پکڑے اللہ فرماتا ہے نا دعا کے فرق ہے جو متقی نہیں ہے تے متقی ہے او سرب دی قرآن نہیں رکھی ہوئی تے سرب دی قرآن تو ہیر والی تسلیم کی ہوئی ہے مگر ہندو بھی ہوا فلم ویکھے مسلمان بھی ہوا فلم ویکھے ہندو بھی رشوت کھاوے مسلمان بھی رشوت کھاوے ہندو دی عورت بھی میک اپ کر کے بازار جاوے تے مسلمان دی عورت بھی میک اپ کر کے بازار جاوے سکھ دی بیوی بھی جناب پرفیوم لا کے بے پردہ جاوے بازار تے مسلمان دی عورت بھی بازار دی زینت بنے او بھی بے حیا ہوئے یہ بھی بے حیا ہوئے او بھی حرام خور ہوئے یہ بھی حرام خور ہوئے سکھ بھی روزہ نہ رکھے تے مسلمان بھی روزہ نہ رکھے تیاں دے درمیان فرق کرنے والا تقوی موجود کوئی نہیں تے تقوی اندر روزے نال روزے تو رکھدا ویسے تیرے اندر تقوی فٹ ہوئی سی وقت تیرے گھر پردہ بھی آئی سی تیرے منہ حلال بھی آئی سی تیری زبان بھی ٹھیک ہوئی سی تیرا اخلاق بھی ٹھیک ہوئی سی تیری نمازاں بھی ٹھیک ہوئی سی تیرے روزے بھی ٹھیک ہوئی سی روزے رکھنا تہاڈا کام ہے تے باقی ساری دی ساری اصلاح کر دینا تے رب دا کام ہے سبحان اللہ والحمدللہ رب العالمین. ہاں بھائی ایک منٹ بویا وہ روزے کو مسئلہ پوچھ رہے ہیں روزے سے متعلق تو پوچھ لو بھائی روزہ کس ٹائم رکھنا چاہیے. عموماً احتیاطاً لوگ جلدی بھوک جب رہتے ہیں روزہ اسے بند چاہیے تو مکمل ٹائم سے روزہ بند کرنا چاہیے. فرمایا اردو تواڈے ہاتھ پیالہ ہوئے اردو اذان پہ آندی ہوئے تو جڑا پیالے چ دہی لئی بیٹھے ہو یا سوپ لئی بیٹھے ہو یا کوئی چاول لئی بیٹھے ہو پیالے والی ضرورت پوری کر لے کرو ساتھ احسان نہ چڑھایا کرو جو اگا 14 گھنٹے بھوکا رہنا ہے اصل تواڈے روزے نوں کچھ نہیں زیادہ مگر اے نہ ہو جو اذان مکمل کر کے نماز تے گیا کھلوتا ہوئے تو تواڈے پیالے تے بیٹھے ہو. عموماً آخری ٹائم تو بندہ چاہ پیتا وہ میری طرح پویچ پہلو ٹھار لے کرو تو پیچھے پینے کو گرم گرم پینے ضروری ہے. باقی سیر تے تسا تیل لا سکتے ہو تسا نہ سکتے ہو ناون نال روزہ کچا نہیں ہوتا تو پانی بھاوے 4 گھنٹے پیا رہا روزے کو کچھ نہیں ہوتا. سرما شریف تسا پا سکتے ہو کانے چ اگر کوئی دوائی پاونی ہے تو تسا پا سکتے ہو آپ پا سکتے ہو. ہاں نک کی دوائی پیسو تو سیدھی ہلا کے لگی ہوئی سی ٹیکا تسا کوئی لواونا چاہتے ہو واسطے یہ نہیں بھائی تسا نیرو پہ آندے لواونا شروع کر دو وہ ٹیکا لوا سکتے ہو. حتیٰ کہ بعض علماء نے ڈرپ دی بھی اجازت دیتی ہے لیکن ضرورت ہے بات کیونکہ اس کے ذریعے سیدھا اصل روزہ توڑتا سیدھی میدے کا اشارہ بنے اس وقت ساڑا ہوئے یا گوشت والا ہوئے تو ٹیکے ڈال بھی کوئی مسئلہ نہیں بنتا. روزے دار بندہ جو کپڑا سے کے سر تے گھٹے تو دے نال روزہ مکروہ نہیں ہوتا. باقی تو سارے مسئلے کا پتہ ہے ماشاءاللہ وہ تو پوچھنے کی لوڑ کوئی نہیں. روزہ کھلے دی باقی کھجور دستیاب ہوئے کھجور بھی ہوئے تازہ کھجور ہو تازہ کوئی نہیں تو پانی بھیج کے رکھ لو تاکہ نبی پاک کی سنت پوری ہو بنے ان کھجور استعمال کرو کہ کھجور یہ تو 3 کھاؤ یا 5 کھاؤ 2 4 6 8 12 اس طرح کے کرو تاک عدد کھجورا کھانی کرو تاکہ نبی پاک کی 2 سنت پوری ہو صلی اللہ علیہ وسلم.